علامہ صاحب خطاب فرما رہے سن، رب تعالیٰ نے ماں تے باپ نو بڑی عظمت، بڑی شان اور بڑا مقام عطا فرمایا ہے۔ قرآن پاک اگر اسی پڑھیے، قرآن پاک کے اندر ایک مقام تے نہیں، 2 4 10 مقام تے نہیں، بلکہ متعدد مقامات تے اللہ تعالیٰ نے ماں تے باپ دی عظمت نو بیان فرمایا، اور کثیر مقامات تے اللہ تعالیٰ نے اپنے ذکر دے نال قرآن وچ ماں تے باپ دا ذکر فرمایا۔ اگر تفصیل وچ جاواں تے وقت کافی درکار ہے، لیکن صرف اشارہ دواں گا کہ رب تعالیٰ نے اپنی وحدانیت دا ذکر کیتا تے نال ماں باپ دے ادب دا حکم دیتا، کہ اللہ نے اپنی عبادت دا حکم دیتا تے نال ماں باپ دے حسن سلوک دا حکم دیتا، کہ اللہ نے اپنے شکر ادا کرن دا حکم دیتا تے نال ماں تے باپ دے شکر ادا کرن دا حکم دیتا۔ الغرض کئی مقامات تے اللہ تعالیٰ نے اپنے ذکر دے نال ماں تے باپ دا ذکر کیتا، انہاں دا تذکرہ کیتا۔ لوگوں میرے جے نکمے جے خطیب ماں تے باپ دی عظمت نو کی بیان کرن، جنہاں دا ذکر رب نے اپنے ذکر نال کیتا ہوگے، پھر انہاں دا مقام کڈا اونچا ہوے گا۔ میرے آقا کریم علیہ السلام دے غلاموں، بڑے بڑے مقامات پہ اللہ تعالیٰ نے ماں تے باپ کا ذکر کیتا، لیکن میں جلدی دے نال حدیث پاک پڑھ کے تے اختتام دی طرف جاواں گا۔ میں عظمت والدین تے جتھے بھی تقریر کراں، میں اے حدیث پاک ضرور پڑھنا اور ایتھے بھی پڑھاں گا، اور پڑھن دا مقصد ہے ہوندا ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ آج نعت خاں آوے تے ماں دیاں شانہ بیان کر کے ٹر جائے، خطیب آئے تے ماں دیاں شانہ بیان کر کے ٹر جائے۔ ماں دا بڑا مقام، بڑی عزت، بڑی شان ہے، لیکن رب کعبہ دی قسم ہے ماں اونی دیر ماں بانی نہیں سکتی جدوں تک ابے دا وجود نہ ہوئے۔ اگر ماں دے قدمہ تھلے میری تیری جنت ہے، پھر مننا پوے گا۔ اگر ماں دے قدمہ تھلے جنت ہے، باپ جنت دا درمیانہ دروازہ ہے، لاکھ ماں دے پیر دھو کے پیل ہے۔ اگر باپ ناراض ہویا، رب کدے راضی نہیں ہوئے گا، جنت کدے نہیں لبے گی۔ جنت اودو ملے گی جدوں ماں بھی راضی ہوئے گی، ابا بھی راضی ہوئے گا۔ حدیث پاک سننا، حدیث دے لفظ سن کے جدے کلیجے وچ ٹھنڈ پوے گی، او سبحان اللہ بولے گا۔ ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد، او کما قال علیہ السلام۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما آپ اس حدیث نے راوی نے جامع ترمذی تو پڑھیا، مستدرک الصحیحین تو پڑھیا، مشکات المصابیح تو پڑھیا، درجنہ محدثین نے لکھے آئے جناب عبداللہ ابن عمر فرما دینے اسی کریم نبی دی بارگاہ چ بیٹھے ہیں، میرے آقا تشریف فرمانے، اچانک میرے آقا بولے، مٹھے مٹھے لب کھولے، سونے سونے بول بولے۔ میرے نبی فرمایا صحابہ اس دنیا تے چل دے پھر دے کسے بندے نو ویکھنا ہووے، ایدا خدا راضی ہے یا ناراض ہے، سونیا کیویں پتہ چلے گا ایدا خدا راضی ہے یا ناراض ہے؟ میرے کریم نبی نے فرمایا اودے پیسے تو پتہ نہیں چلے گا، اودی جائیداد تو پتہ نہیں چلے گا، اودی کوٹھی تو پتہ نہیں چلے گا، اودی گڈی تو پتہ نہیں چلے گا، اودی نوکری تو پتہ نہیں چلے گا، اودی تعلیم تو پتہ نہیں چلے گا، اودے کاروبار تو پتہ نہیں چلے گا، اودے لباس تو پتہ نہیں چلے گا، ایدا خدا راضی ہے یا ناراض ہے؟ ادگیتی آقا پھر کیویں پتہ چلے گا اس بندے دا خدا راضی ہے یا ناراض ہے؟ سنیا جے میرے آقا دا کلمہ پڑھن والے اپنے نبی
نبی دا فرمان سن کے دلاں دیاں تختیاں تے لکھ کے لے جانا میرے نبی دی حدیث تے عمل کرن دی کوشش کرنا میرے کریم نبی نے فرمایا اگر ویکھنا ہووے اس بندے دا خدا راضی ہے یا ناراض ہے اور کچھ نہ ویکھیا جے سدھے او دے گھر چلے جایا جے آقا او دے گھر جا کے کیویں پتہ چلے گا ادا خدا راضی ہے یا ناراض ہے علامہ صاحب میرے آقا نے فرمایا رضا الرب فی رضا الوالد میرے نبی فرمایا او دے گھر جا کے او دے پٹے باپ ولو ویکھیا جے اگر بندے دا باپ راضی ہے سمجھ لینا ادا رب بھی راضی ہے اگر بندے دا باپ ناراض ہے سمجھ لینا ادا خدا ناراض ہے حدیث تے ضمن اندر منبر رسول تے بیٹھ کے میں ادنا جیا طالب علم ہو کے حدیث تے ضمن اندر جملے پیا بولنا لوگو بندہ باویں جڈا مرضی امیر بن جائے اگر او دا باپ ناراض ہے او دا رب ناراض ہے اگر وزیر اعظم دا باپ ناراض ہے او دا رب ناراض صدر دا باپ ناراض ہے او دا رب ناراض ہے اس تو اگے دی گل کراں اگر میرے جے کسے خطیب دا باپ ناراض ہے او دا رب ناراض ہے نعت خان دا باپ ناراض ہے او دا رب ناراض ہے کوئی فتوی لاندا تے لاوے میں تے بول کے آکھاں گا اے لوگو اگر کسے پیر دا ابا بھی ناراض ہے او دا رب ناراض ہے لیکن رب کعبہ دی قسم لوگو بندہ پاویں ماڑا ہووے بندہ پاویں سادہ ہووے پگڑی پاویں نہ پائی ہووے ٹوپی پاویں نہ پائی ہووے لباس میلا پایا ہووے بندہ ماڑا ہووے اگر ادا ابا راضی ہے سمجھ لینا عرشا والا رب راضی ہے اسے واسطے میاں صاحب فرما دینے کہ وارو باری او ہر ایک جانا تے قبر سب دا ٹھکانا او ماں پیو نو تسی راضی کر لو ماں پیو نو تسی راضی کر لو جس نے جنت جانا میرے آقا دا کلمہ پڑھن والے اے باپ دی شان اے باپ دا مقام اے باپ دی عظمت میرے تیرے آقا نے بیان فرمائی بلکہ آمد انہوں دسا امام تبرانی نے نقل فرمایا ہے میرے کریم نبی دی بارگاہ دے اندر ایک نوجوان صحابی رسول میرے آقا دی بارگاہ چ آئے ومعہو شیخن انہاں دے نال ایک بابا جی بھی آئے میرے آقا نے فرمایا مما کا اے غلامہ اے جڑے بابا جی نے اے جڑے بزرگ تیرے نال آئے نے اے تیرے کی لگ دے نے قال ابی ارگی دی سونے اے بابا جی ہور کوئی نہیں اے میرے والد صاحب نے اے میرے ابا جی لگ دے نے میرے کریم نبی نے اپنے غلام نو قریب کیتا میرے نبی فرمایا غلامہ اگر تیرے والد صاحب نے تیرا نبی تینوں چار گلاں دی نصیحت فرماندا ہے انہاں چار گلاں تے تو عمل کر لویں جنت دی ضمانت تیرا نبی تینوں دے دے گا سونیا یہ چار نصیحتاں کیڑیاں تسی بھی یاد رکھیا جے اے تے عمل کرن دی کوشش کریا جے میرے کریم نبی نے فرمایا پہلی گل میرے آقا فرمایا میرے نبی فرمایا لا تمشی امامہ
میرے نبی فرمایا غلاما یاد رکھیں ساری زندگی جدوں تو اپنے باپ دے نال چلدا ہووے تیرا باپ تیرے نال چلدا ہووے کدے بھی اپنے باپ دے اگے اگے نہیں چلنا باپ نو کنڈ کر کے نہیں چلنا جدوں بھی چلے تیرا ابا اگے چلے تو باپ دے پیچھے پیچھے چلے میرے آقا دے غلام عرض کردے نے یا رسول اللہ حکم دی تمیل ہوے گی دوسری گل میرے آقا فرمایا لا تجلس قبلہ میرے نبی فرمایا جدوں تو اپنے باپ دے نال کسے مقام تے جائے کسے محفل وچ جائے کسے مجلس وچ جائے میرے نبی فرمایا غلاما یاد رکھی کدے بھی ساری زندگی اپنے باپ تو پہلا بہنا نہیں جدوں تک تیرا باپ کھڑا رہے تم ہی کھڑیاں رہنا تیرا باپ بہ جائے پھر تو بہنا ہے آقا تمیل حکم ہوے گا تیسری گل میرے آقا فرمایا لا تدعوہ باسمہ میرے نبی فرمایا غلاما جدوں بھی اپنے باپ دے نال گل کرنی ہوے اپنے باپ نو بلانا ہوے ساری زندگی کدے بھی اپنے باپ دا نام لے کے نہیں بلانا ابے دا نام لے کے نہیں بلانا جدوں بھی بلانا ہے ادب دے نال ابا جی کہہ کے بلانا ہے ابو جی کہہ کے بلانا ہے جی یا رسول اللہ چوتھی گل میرے آقا فرمایا لا تستصبہ میرے نبی فرمایا غلاما ساری زندگی کدے اپنے باپ نو گالی نہیں دینی یا رسول اللہ کیڑا بچہ ہے جڑا اپنے ماں باپ نو گالی دے میرے نبی فرمایا ہاں ہاں ڈائریکٹ تو اپنے ماپیاں نو گالی نہیں دویں گا لیکن جدوں تو کسے دے والدین نو گالی دویں گا ہویا تو تیرے والدین نو گالی دویں گا حقیقت وچ تو اپنے ماپیاں نو گالی دے رہے ہیں میرے نبی فرمایا غلاما انہاں چار گلاں تے عمل کر لویں حشر دا میدان ہوے گا تیرا ہاتھ پھڑ کے تیرا نبی تینوں جنت لے جائے گا میرے نبی دا کلمہ پڑھن والیو اس لئی اپنے باپ دی قدر کر لو اپنی ماں دی خدمت کر لو میرے نبی دے غلامو جویں علامہ صاحب فرما رہے سن اج میرے تے تیرے زندہ نے سانو قدر کوئی نہیں تے انہاں کولوں پوچھو جنہاں دی ماں دنیا تو چلی گئی ہے تے انہاں کولوں پوچھو جنہاں دا باپ داغ مفارقت دے کے قبر وچ چلا گیا ہے جنہاں دے باپ دا سایہ اٹھ گیا ہے میرے نبی دا کلمہ پڑھن والے اج جنہاں دا باپ دنیا تو چلا جائے اللہ انہاں نو ہر نعمت بھی دے دے لیکن جدوں اولاد گھر ہوندی ہے باپ دی چار پائی خالی نظر آئے ماں دی منجی خالی نظر آئے اولاد دیاں چیخاں نکل جاندیاں نے اے سفید داڑیاں والے اے میرے بزرگ بھی روندے نے جدوں پوچھئے بابا جی کیوں روندے ہو آندے نے قاری صاحب تانوں نہیں پتا اللہ نے ہر شے دتی ہے لیکن جدوں گھر اونے آ بڈھی ماں نظر نہیں اوندی بڈھا باپ نظر نہیں آندا گھر سنجا لگدا ہے لوگو پھر اولاداں دیواراں نال لگ کے روندیاں نے انہاں پتراں کولوں پوچھو جنہاں دا باپ چلا گیا اے حافظ سبحان کولوں پوچھو اے حمزہ نو فون کر کے پوچھو جڑا باہر دے ملک ہوے انہوں پتہ چلے تیری ماں دنیا تو چلی گئی ہے تیرے باپ دا وصال ہو گیا ہے انہاں پتراں تے کیل گزر دیئے انہاں دھیاں تے کی گزر دیئے میرے نبی دے غلاموں ہاں میں تینوں 1400 سال